قرآن مقدس بازوان رسالت مآب اللہ تعالیٰ نے یہ اسامہ حکم دیتا کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ حضرت تعالیٰ پیر میلی شاہ صاحب اس آیت کی تفسیر بیان فرمانے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھا گیا کہ ایک قربا کون کہ جنانی محبت تے مودت اساں تے لازم قرار دیتی گئی ہے، تے حضور نے ارشاد فرمایا علی و فاطمہ تو وابناہما، کہ علی تے فاطمہ تے حسن تے حسین اے چار تن پاک تے پنجویں سرکار نی ذات انما آہنن پنج تن پاک علیہم الصلاۃ والسلام۔